حضرت مولانا قاری سمیع الرحمن ربانی صاحب، اللہ تعالیٰ ان کے علم میں عمل میں برکتوں کا نزول فرمائے۔ اللہ تعالیٰ انہیں قاری محمد حنیف ربانی صاحب کی آنکھوں کی ٹھنڈک بنائے۔ اب بلا تاخیر خطیب لسانی للکار یزدانی شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب سے ملتمس ہوں کہ وہ قرآن و حدیث سے ہمارے سینوں کو منور فرمائیں۔ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يوم نحشر المتقين إلى الرحمن وفدا ونسوق المجرمين إلى جهنم وردا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، سالانہ عظیم الشان پروقار اجتماع اور کانفرنس جدے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال انشاءاللہ الرحمن مسلسل 2 راتاں قرآن و سنت دا پیغام توحید و سنت دی صدا حق و صداقت دی دعوت اپنے دل و دماغ اور اپنے دامنہ دی زینت بنانی ہے۔ دعا فرماؤ اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور محبت دے نال احباب جماعت اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان ہر سال اس پروگرام دا انتظام و اہتمام کردے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ رب کائنات نے انسان نو پیدا فرمایا تو اے دی بہتری واسطے رشد و ہدایت واسطے حضرات انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا۔ ویسے تو اس کائنات دے اندر کوئی شے ایسی نہیں، بلکہ میں کہاں گا ایک ذرہ بھی ایسا نہیں جو اللہ نے بیکار اور بے مقصد پیدا فرمایا ہوئے۔ ہر چیز دی افادیت اہمیت اپنی اپنی جگہ مسلم ہے۔ اللہ ذوالجلال نے انسان نو بھی پیدا فرمایا، ایدی پیدائش دا مقصد قرآن پاک دے اندر ارشاد فرمایا، بیان کیتا ہے۔ جو اساں اپنا مقصد حیات سمجھے ہے نا کہ زیادہ تو زیادہ کما لو، اچھے تو اچھا کھا لو، رہن واسطے کوئی اچھا محل مکان کوٹھی بنا لو، 4 دن عیش مستی موج میلہ کر لو، بس اے دا نام ہی زندگی ہے اور اے ہی ساڈی پیدائش دا مقصد ہے۔ اے مقصد نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے ساڈا مقصد حیات قرآن پاک دے اندر بیان فرمایا۔ ذرا قرآن دے الفاظ دے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ کبو اے میں چکھ دے آندے ناظم اللہ صاحب ماشاءاللہ لالاں دی جوڑی مولانا عبدالحفیظ مظہر حافظہ اللہ، مولانا مزمل الدین حفظہ اللہ، اللہ انہاں نو صحت نال لمبیاں زندگیاں عطا فرمائے۔ علاقہ بھر دے علماء کرام ماشاءاللہ جلوہ افروز نے۔ انشاءاللہ میں جس طرح عرض کیتی ہے رات گیا تک کہ سلسلہ جاری و ساری رہے گا، تسی ہونے ہی ہولی ہولی ہو انجے جی میں چٹ کڈو گے کہ نہیں، ایڈی چھیتی نہیں تو اڈی آج جان چھٹنی انشاءاللہ۔ ہاں اس واسطے جنی دیر تک بیٹھنا ذرا
ذوق نال محبت نال پیار نال اللہ دے گھر اندر تشریف رکھو. توجہ فرمانا اللہ ذوالجلال فرماندے نے وما خلقت الجن وما خلقت الجن والانس الا لیعبدون. رحمان فرما رہے نے اساں جناں تے انساناں نو پیدا ہی بس اپنی عبادت واسطے فرمایا ہے. ہن عام انساناں واسطے انبیاء علیہم السلام آوندے رہ وقت حالات دے مطابق تشریف لے آوندے رہ اور لوگاں نو حق دا پیغام حق دی دعوت سناندے رہ. سب نالو آخر آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے. حضور علیہ السلام نے بھی اوہی دعوت اور اوہی پیغام لوگاں تک پہنچایا اور ہر قدم تے لوگاں دی تربیت دا حضور علیہ السلام نے حق ادا کر کے دکھایا. تو میرے بھائیو ہر دور دے اندر پہلے دن تو لے کے اللہ ذوالجلال نے جدوں دا یہ نظام بنایا آدم علیہ السلام اور آپ جو پھر اگے انسانیت دا سلسلہ جاری فرمایا. دو طرح دے لوگ ہر دور ہر زمانہ ہر معاشرہ دو طرح دے لوگ انہیں پائے جاندے رہنے. ایک نے جڑے واضح واضح تے چٹے ننگے صاف صاف اللہ دے نافرمان نے. اللہ ذوالجلال دے بعض تے ایسے نے کہ رب دے وجود دے ہی منکر نے. کئی ایسے نے جڑے کلمہ تے پڑھ دے نے ہاں البتہ عملی کوتاہیاں انہیں جو ہو سکدیاں نے ہے نے لیکن واضح دو گروہ. ایک نے جڑے صاف صاف واضح واضح اللہ دے نام فرمان او دے رسولاں دے نام فرمان اور ایک نے کہ جڑے اللہ رسول دے احکامات منن واسطے اپنی ہر حال دے اندر کوشش کردے نے اور اپنے آپنو مسلمان کہلاندے نے متبع سنت کہلاندے نے. دو جماعتاں ہر دور دے اندر دنیا چ بھی دو جماعتاں مرن دے بعد قبر وچ جانا تے دو قسم دے لوگ قبراں چو اٹھ کے میدان حشر وچ جانا تے دو قسم دے لوگ اور پھر میدان حشر چو بھی دو قسم دے لوگ. ایک نے جنہ جنت دا بصیرہ کرنا تے ایک نے کہ جنہ نو اللہ نے جہنم دی طرف لے جانا. اللہم لا تجعلنا منہم. دو طرح دے لوگ اور آئیے ذرا غور فرمان دے جانا. اللہ میں تیرے پاک پیغمبر دی زبان تو نکلے ایک ایک جملے تو سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے. آؤ ذرا غور فرمانا دو جماعتاں دا تذکرہ رب العالمین نے فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے یوم نحشر المتقین. یوم دعا کرو اللہ ایس جماعت وچ سانو بھی شامل فرما لے. آمین تے کہہ دیو اوے کہہ دیو آمین. انجے جو میں روٹی نہیں جے کھا کے آ جائے آمین تے کہہ دیو. فرمایا یوم نحشر المتقین الی الرحمن وفدا. اس جماعت دا ساتھی بنن واسطے اس جماعت دے نال اٹھن واسطے اس جماعت دے نال چلن واسطے کچھ محنت دی ضرورت ہے اس زندگی دے اندر. پروانیوں قرآن دیو ایک گل ذہن دے اندر بٹھا لو. اللہ ذوالجلال والاکرام نے مصطفیٰ علیہ السلام نو مبعوث فرمایا. آپ نے ہر قدم تے ساڈی تربیت فرمائی اور دسیا لوکاں نو او میری امت دے لوگو ایویں کسے بھلیکھے چ نہ رہ جایا جے. اے نہ سمجھ بیٹھے آ جے اے 4 دن دی زندگی تے بس اپنے موج مستی دے اندر گزار لواں گے. مر جانا تے کیڑا کو پوچھن دسن والا. اللہ دے دربار چ جانا جے تے حساب و کتاب واسطے پیش ہونا پینا. رب دے دربار چ جانا تے زندگی دے ساتھ ساتھ
حساب و کتاب دینا پینا اور یہ بھی گل سمجھو حساب تے سمجھو تواڈے سر تے آ گیا تے تسی غفلت دی نیند دے اندر سوتے ہو بلکہ رب العالمین دا قرآن دوسرا مقام سے مات فرمانا خود رحمان فرما رہے نے ایک اقترب للناس حسابهم وهم في غفلة حساب تے لوکاں دا بالکل قریب آ گیا ہن انج سمجھو نا کہ ماں باپ اپنے بچیاں نو کدی پیار نال سمجھاندے نے نرمی نال سمجھاندے نے کدی ذرا تلخ ہو کے سختی نال سمجھاندے نے پہلا پیار نال کاکا پتر بیٹا سونیا امتحان سر تے آ گیا پتر کو محنت کریا کر کو پڑھیا کر کو ویلے نہ ٹیوشن جایا کر تے جے نہ مننے تے پھر ذرا سختی کر دینا حیا کر تینوں اکا ہی لا چھڑیا شرم ہی نہیں ہوندی امتحان تیرے سر تے آئے نے تے تیری فیس بک ہی نہیں بند ہوندی امتحان تیرے سر تے آئے نے ہر ویلے موبائل نو چمبڑیا رہنا پھر ذرا سختی کر دینے اور میں قربان جا اونا پیار اولاد نال ماپے نہیں کرتے جنہ پیار رب اپنے بندیاں نال فرماندے تسی آکھو گے دی دلیل کی ہے غور کرے ہاں ایک دفعہ نا پیارے پیغمبر علیہ السلام آپ دے سامنے کچھ قیدی پیش کیتے گئے تے اونا قیدیاں دے اندر ایک عورت بچہ اس عورت دا گم ہو گیا تے ترلے مار دی پھر دیئے لب دی تلاش کر دی پھر دیئے نالے رون دیئے پہ نالے اپنا بیٹا تلاش کر دیئے پہ دیر دے بعد او دا بیٹا مل گیا ہونے اپنے بیٹے نو چوم دی پئیے بوسے دے رہی ہے کدی سینے لگان دیئے کدی بوسے دین دیئے پہ خوشی نالے دی آنکھاں جو آنسو جبے نکلے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دی قسم استاد ایسے نے جس جیسا کائنات اندر دجا استاد ہی کوئی نہیں کوئی موقع ہتھوں نہیں جان دیں دے کہ جس موقع تے اپنے شاگرد اپنے صحابہ دی تربیت نہ فرمان دے ہون میرے پاک پیغمبر علیہ السلام ان صحابہ نو مخاطب ہوئے آپ فرمان دے نے صحابیو والا ایک گل تے منو دسو اے ماں جڑی پتر دی جدائی اندر گم ہویا بیٹا تے رون دیئے تے اپنے بیٹے نو تلاش کر رہی سے ان بیٹا لب گیا تے انی محبت دا اظہار کر دیئے بے مینو دسو ہم والا اے ماں اپنے بیٹے نو آگ وچ سٹنا گوارا کر لے گئے عرض کر دینے سونےوں تصور بھی نہیں کیتا جا سکدا سوال ہی پیدا نہیں ہوندا اے ماں اپنے بیٹے نو آگ دے اندر سٹے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دی جماعت جنہ پیار اے ماں اپنے بچے نال کر دیئے اس تو کئی گنا بڑھ کے پیار اللہ اپنے بندیاں نال فرمان دینے رب اپنے بندیاں نال پیار انی محبت فرمان دینے پیار نال سمجھایا تے سونیوں تسی ذرا دسو میرے بندیاں نو اللہ سونیوں کی دساں فرمایا نبی عبادی اے پیار والا نرمی والا محبت والا انداز نبی عبادی انی انا الغفور الرحیم میرے بندیانو خبر دیو دسو انانو اطلاع کرو آگاہ کر دیو کیڑی گال تو انی انا الغفور الرحیم
لوگو میں بڑا ہی غفور الرحیم، میں بڑا ہی بخشنہار، میں بڑا ہی مہربان۔ اوے قرآن پیارے پیغمبر علیہ السلام دا فرمان ذرا سامنے رکھن دی کوشش کرے آجے۔ مراکی والے ہو، اردہ گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، غور کرے آجے۔ پیارے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا، رحمان خود فرما رہے ہیں لوگو میں غفور الرحیم مہربان ایڈا، تے نالوں نے سانو نبی انجدہ دے دیتا جیڑا رؤوف الرحیم ہے۔ آپ رحمان غفور الرحیم، سانو نبی ایسا دیتا ہے جیڑا رؤوف الرحیم۔ فرمایا سونیوں دسو انہوں نبی عبادی انی انا الغفور الرحیم۔ میرے بندے میں بڑا ہی مہربان، میں بڑا ہی بخشنہار، میں بڑا ہی غفور الرحیم، میں بڑا ہی ارحم الراحمین۔ میرے نال رابطہ کرتے سے، میرے نال تعلق جوڑتے سے، میرا دروازہ آ کے کھڑکاتے سے، میں ایڈا مہربان۔ ماں رس جائے تے جلدی نہیں من دے، باپ رس جائے تے ایڈی جلدی نہیں من دا، جڈی جلدی رسیا رب من جاندا ہے، ایڈی چھتی من جاندا ہے۔ اللہ پھر ایڈا مہربان ہے، یہ بھی نہیں آندا۔ جوانی تے ساری ہنڈا آیا کلب ہے، شراب خانے ہیں، جوا خانے ہیں، بدماشی تے فحاشی تے زنا دے اڈیاں تے زندگی جوانی ہوتے گزارا ہے، تے بڑھا کاسے جوگا نہیں ہو رہ گیا، ہن آم سیدھی نکر ملیا، ہن کی لینا ہے۔ ایڈا مہربان ہے، تانا بھی نہیں دیندا۔ فرمایا آ جا، جوانی چاہ جا، لڑک پن چاہ جا، بڑھا پے چاہ جا، تے آکے ایک واری میرے سامنے دامن پھیلاؤ۔ میں کائنات دا رب کہہ رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اور تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ اور رب کو لو مانگ دیا شرم نہیں کرنی چاہیے دے، ایتھے قادی شرم ہے، شرم کرنی ہے تے جھوٹ بولن تو کریا کرو، شرم کرنی ہے تے کاٹ تولن تو کریا کرو، شرم کرنی ہے تے جوا کھیلن تو کریا کرو، شرم کرنی ہے تے سنت وچ بدعت دی ملاوٹ کرن تو کریا کرو، شرم کرنی ہے تے توحید اندر شرک دی ملاوٹ کرن تو شرم کریا کرو۔ اور یار مالک کو لو مانگ دیا شرم نہیں کرنی چاہیے دے، کیونکہ آپ آوازاں دے کے کہہ رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ۔ اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ۔ اور تمنا ہووے جے میرے وال آنے دیے، اپنے دل دے حال سنانے دیے، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ الا اللہ۔ اور صحیح ایک واری تجربہ دے کر، اور در در دے تکے جو کھاندا پھرنا، در در دی کھے جو چھاندا پھرنا، تے کدی میرے دروازے تے آ کے بھی تے تجربہ کرنا، خالی ہاتھ آویں چولی پر دے
تجربہ تے کر کدی میرے دروازے تے آ کے اور جو لوکاں نو آزمان کدی مینوں بھی آزما کے ویکھ لے خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں مال اولاد تے زار دیواں تیری ہر مشکل حل کر دیواں کو لا الہ الا اللہ اللہ ذوالجلال سمجھا رہے نے بندیا ایک ویلا آنا ایک تارا بالناس حسابهم وهم فی غفلت معرضون حساب تے بندیا بالکل سر تے آ گیا تو غفلت دی نیند کملیا ستا ہویا تینوں پرواہ ہی نہیں میں بادشاہاں دے بادشاہ دے سامنے پیش ہونا تینوں فکر ہی نہیں میں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا تینوں فکر ہی نہیں میں نو زندگی دے ایک ایک لمحے ایک ایک سادہ منو جواب دینا پینا اور ایک گل تے یقینی ہے جے تینوں اے ذہن وچ کوئی گل بہ گئی ہے کہ میں تے سدا ہی ایتھے رہنا تے پھر تھوڑا جا پیچھے نظر مار لیں تیرے باپ دادے کتھے نے انہاں دے باپ دادا کتھے نے اگو انہاں دے وڈے وڈیرے کتھے نے گل ذہن دے اندر بٹھا لے جیڑا آیا سدا رہن تے بہن واسطے نہیں آیا بلکہ ایک وقت مقررہ دے بعد واپس اپنے مالک دے دربار دے اندر پیش ہونا اور رحمان دے قرآن دا فیصلہ فرمایا کل نفس ذائقۃ الموت وقت مقرر ایک سیکنڈ ود بھی نہیں ایک سیکنڈ کٹ بھی نہیں اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور فرمایا ہر جی نے ہر زیرو نے جن نے بھی اس دنیا تے آ کے سانس لیا ایک ویلا آنا انہوں موت دے آہنی پنجیاں نے اپنے اندر جکڑ گئی رہنا ہے ایک ویلا آنا کہ انہیں دنیا دا سفر مکا کے جانا ہے اور ایک صاحب دل نے بڑی گل کیتی ہے آندھا الموت قدہن کل نفس شاربوہا الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اور بندیا موت ایسا پیالہ ہے کہ جیڑا ہر ایک نے پی کے رہنا ہے تے قبر ایسا دروازہ کہ جدے چو ہر ایک نے لنگ کے رہنا ہے بڑا ہوئے تے پاویں چھوٹا امیر تے پاویں غریب ولی تے پاویں بزرگ امام تے پاویں خطیب فقیہ تے پاویں مجتہد صحابی تے پاویں تابی جیڑا بھی اس دنیا تے آیا حتیٰ کہ اللہ دے پیارے نبی اس دنیا تے تشریف لے آئے نے تے بالآخر اپنے مالک دے سامنے اپنے اللہ دے دربار اندر انبیاء بھی تشریف لے گا فرماندے نے نبی ولی اور عالم فاضل نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے
موت آئے سب چھوڑ علاقے جا قبری کیتے نہیں ڈیرے چار دہاڑے کوئل واسا چار دہاڑے کوئل واسا آخر اے تو جانا کر کچھ فکر تم قبر قیامت تے جتھے نت ٹھکانا نسیاں پجیاں موت نہ چھوڑے نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گیرے پاؤں میں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے موت آہنی پنجے آ کے تواڈے سر تے پہنچ جانے نے اپنی گریفت دے اندر لے لینا اور قرآن دا دوسرا مقام کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ ہن اے دے واسطے کوئی تیاری کرنی ہے میں پہلا عرض کیتا ہے جماعتاں گروہ دو واضح ایک واضح اللہ دے نافرمان ایک اللہ دے رسول دا کم از کم کلمہ پڑھنے والے عملی کوتاہیاں الگ نے ہن مرنا تے ہے یہ صدا ایتھے کسے رہنا ہولی ہولی بولدا جی میں تہاڈا کوئی پروگرام نہیں پروگرام ساڈے ہون بھاویں نہ ہون جدوں ادھروں سنیا آ گیا پھر کسے ٹھہر سکنا آن دی اور میں کہا کرنا آن دی ترتیب ہے اے وڈا بھرا ہے اے چھوٹا ہے اے اس تو چھوٹی بہن ہے اے اس تو چھوٹا بھرا ہے آن دی ترتیب ہے وے سونے ہو جان دی ترتیب کوئی نہیں جان دی ترتیب اساں ویکھے ہے سب تو چھوٹا بھرا آیا سب نالوں پا دے تے ٹور سب نالوں پہلاں گے ترتیب کوئی نہیں آن دی تے ترتیب ہے وے رسم دنیا کہ ماپیاں دے کندیاں ماپیاں دے اولاداں جدوں جوان ہوندیاں نے اللہ ذوالجلال نے نظامی جدا بنایا ماپے سمجھ دے نے پترانو سامبیا بیٹیانو پالیا انہاں دیاں پرورشاں کیتیاں نے انہاں دیاں چنگیاں تربیتاں کیتیاں نے ساڑھے پتر جوان ہو گیا نے تے چلو سکون نال مرانگے موت آئے گے تے بچیاں دے کندیاں تے قبرستان چلے جاوانگے پر سونیوں اے تے بندے دیاں سوچانے بندیاں دے پروگرام نے مالک نو کچھ اور ہی منظور جیڑے اے سوچن ڈیسن پتر جوان ہو گیا نے اونا پتران دے کندیاں تے قبرستان جاوانگے اونا بڑھے اما پیانو کدی کدی جوان پتران دے لاشے بھی چکنے پہ جاندے نے اونا وڈیرے اما پیانو اپنے جوان شہزادیانو قبرستانہ دے حوالے بھی کرنا پہندہ تے مالک دیاں مرضیاں نے نا مالک دا نظام انج دائر کہ باپ اپنے جوان بیٹے دے جنازے دے پیچھے پیچھے جا رہے آئے اینو سود بودی کوئی نہیں رہ گئے اللہ ایک نے
इधरों फड़िया, एक ने बाबे नू इधरों पकड़िया है। ये पढ़ के ले जा रहे ने बुजुर्ग जेड़े ने, ज़हन ते असर हो रहा पर समझ ही नहीं आ रहे। आंदा मेरे बेटे गल ए वे, मैं ते तेरे कंधियां ते जाना चाहता सा। बेटा तू मैनू केड़े इम्तिहान च पा दिता बेटा, केड़ियां आज़मैशां अंदर पा के टुर चलिया। यार जान तो पहला कदी बुढ़े बाप दी कमर ते हाथ रख के वेखिया, तेरे अब्बू दी कमर टुट गई है, तेरे बाबे दी कमर चुक गई है। मेरे भाई मेरे बरादर, ये ते साडियां तुहाडियां सोचां ने। बाप आंदा पुत्रा वारियां मेरियां सन ते सोनिया टुर तू गया। और यार वारियां असां तुसां मुकर्रर नहीं कीतियां, वारियां अर्श वाले रब ने मुकर्रर फरमा दितियां ने। वारियां ते मालिक ने मुकर्रर फरमा दितियां ने। बाबा जा कब्रस्तान दे नुकरे बैठा होया, कबर तैयार हो रही है, एनू कबर दे अंदर उतारिया जा रहा, मट्टी पान लगे ने। ते बुढ़ा बाबा इंज कमर ते हाथ रख के अपनी सोटी दे सहारे उठदा ते चीख मार के आंदा यार परा होवो हाँ, मैनू पुत्र दी कबर ते आखिरी दो बुक मिट्टी दे ही पा लैन दियो। मैनू बेटे दी कबर ते दो बुक मिट्टी पा लैन दियो। उम्मीदां टुट गईयां, आसां सारियां मुक गईयां, क्योंकि रहमान दा फैसला कुल्लो नफ्सिन ज़ाइक़ातुल मौत। और मौत वैसे भी ऐसी अटल हकीकत है कि जिस घर विच फेरा पा जाए, जिथे खुशियां खुशियां हुंदियां सन, अज उत्थे गम दी बरसात हो रही है। जिथे जनाब कह के गूंजिया करदे सन, अज उन्हां घरां विचों चीखां ते कूकां दियां आवाज़ां आ रही ने। मीम मौत दी जदों हवा चली, मीम मौत दी जदों हवा चली, कई वसदे शहर वीरान हो गए। उल्लू बोलदे ने सुंजियां बैठकां ते, उल्लू बोलदे ने सुंजियां बैठकां ते, खाली बंदियां बाज मकान हो गए। जिन्ना बागां दे गैनी टुर माली, जिन्ना बागां दे गैनी टुर माली, ओ ते सुक के ढिंगरां वांग हो गया। पुत्र जिन्ना दे नई जहान अंदर, गुम ओना दे नामो निशान हो गया। जाना ते है ही है, पर सोनियो गल उथे भी दो वाली है। एक वो बदनसीब ने कि जिन्ना दी रूह कब्ज़ करने वास्ते मलाइका आउंदे ने, जहन्नम दे टाट लैके आउंदे ने, एदी रूह नू खिंचिया जांदा, आसमानां दी तरफ ले जाया जांदा। जिथों लंघदे ने हर पासे बदबूआं फैलदियां जांदियां ने। ये कौन बदबख्त है, ये फलाने दा बेटा फलाए दा नाम है। बेलाखर नू सिज्जीन दे अंदर दाखिल कर दिता जांदा। और यार कई किस्मतां वाले नसीबां वाले, इधरों पैगाम मौत आया ते नाल ही आवाज आउंदी है, या अय्या तो हन नफ्सुल मुतमइन्ना। 40 साल 50 साल 60 साल 90 साल 100 साल और जिन्नी भी जिंदगी गुजार लें, जे आखिर ते दुनिया तो जांदे ए पैगाम मिल जाए, या अय्या तो हन नफ्सुल मुतमइन्ना, ए रूह मुतमइन्ना, ए नफ्स मुतमइन्ना, इरजई इला रब्बे के, चल अपने रब वल। घबराना नहीं, परेशान नहीं होना, वड्डे दरबार च पेश होना ही, पर गल सुन लै, राज़ियतम मर्ज़िया, रब तेरे ते राजी ते तू अपने रब ते राजी है।
لو زندگی دا مقصد پورا ہو جاندہ ہے جے انج دا موقع رب نصیب فرما چھڑے تے میں قربان جاواں دنیا تو جان والا اے خوش نصیب جنہاں قرآن آندا اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون نحن اولیاؤکم سبحان اللہ نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم جنہاں نو رب دوست بنا لوے دنیا دے اندر آخرت دے اندر اللہ انہاں دا دوست اللہ انہاں دا معاون رب انہاں دا مددگار انہاں نو پریشانیاں کا دیاں یعنی دنیا تو جانا ایتھے بھی دو قسم دے لوگ نے ایک اللہ دے نافرمان نے ایک او دے فرما بردار ہن قبر دے اندر جانا ہے نبی علیہ السلام نے فرمایا قبر دے اندر اتارے آ گیا اے ایک بد نصیب ملائکہ آ کے آندے نے من ربوں کا رب کون ہی 50 60 70 سال 100 سال گزار کے آئے ہیں اور 10 رب نو بھی پہچانے ہیں کہ نہیں پاپیا تے پتہ کی آندے ہا ہا لا ادری میں نہیں جاندا رب کون ہے نبی کون ہے دین کی ہے اسلام میں نہیں جاندا عذاب اندر عذاب اندر انہوں گرفتار کر لیا گیا ہن اللہ والا گیا نبی علیہ السلام نے فرمایا مومن بندے نو جدوں بھی دفن کرو فجر ویلے زور ویلے عصر ویلے مغرب ویلے ادھی رات ویلے بھی اگر انہوں دفن کرو ملائکہ آ کے اٹھان دینے تے انہوں انج محسوس ہوندہ ہے جی میں عصر دی نماز قضا ہو رہی ہے سورج ڈوب دے پیا ملائکہ آندے نے من ربوں کا رب کونی وہ آندہ میری عصر دی نماز قضا ہون رہی ہے پہلا مینوں عصر پڑھ لین دو پھر تو اڑے نہ نبڑ لانگا پھر دساں گا رب کون ہے پہلا مینوں نماز پڑھ لین دو وہاندے نے اللہ والے آپ تیریاں پڑھائیں ہن پڑھیاں دے اجر لین دا موقع آیا ہن پڑھن دا ٹائم نہیں میں قربان جاواں رحمان دی طرفوں آرڈر مل گیا نام سو جا او جنوں آندے نا پنجاب وچ لمبی تان کے سو جا نام سو جا تے حدیث دے الفاظ نے نام کا نومت لوروس سو جا جی میں دلہن سو جاندی ہن تینوں قیامت نو اٹھائے گا تے تیرا رب بھی اٹھائے گا جنت والوں کھڑکی کھل گئی ایدہ بستر جنت دا بنا دیتا گیا اللہم جعلنا منہ پھر قیامت نو قبراں چو اٹھایا جانا ہے ایتھے بھی دو جماعتاں نے میں قربان جاواں اللہ دے دربار دے اندر پیش ہونا جزا سزا دا دن مقرر ہے انہاں نو جہنم دی طرف معاذ اللہ چلایا جانا اور قرآن نے تذکرہ کیتا وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فتحت ابوابها اینا ظالمانو جہنم دی طرف چلایا گیا تے جڑے جہنم دے پیرے دار دروازے تے کھڑے نے آندے نے علم یاتکم رسول منکم اور تواڈے کول کوئی رسول نہیں آیا کوئی نبی نہیں آیا جنہیں توانو حق دا پیغام دیتا ہوئے آندے نے ہے ساڈی بد نصیبی آندے تے بڑے رہ پر اسیں تے اے
ہی گل کر دے تے سوچ دے رہا اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ویکھاں گے جدو قبر حشر دا معاملہ آئے گا ویکھاں گے جدو جنت تے دوزخ دی گل آئے گے ہائے ساڈی بد نصیبی اج اسی جہنم دا بالن بنا دیتے گئے تے آ دوسری جماعت آئی جے وسیق الذین اتقوا ربہم دعا کرو اللہ انہاں دا ساتھی بنا دے وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوہا وفتحت ابوابہا وقال لہم خزنتہا سلام علیکم طبتم فادخلوہا خالدین اینا قسمتاں والے واسطے جنت دے دروازے کھل گئے ایتھے کوئی علاقے دا چیئرمین کوئی ناظم کوئی ایم پی اے کوئی ایم این اے حالہ انہاں اپنی ضرورت نو ملنا ہوں دے ساڑھے ارگیانوں کو اٹھ کے مل لینا اڈی زمین تے نہیں لگے چوری صاحب مینوں باہر بوئے تک چھڑ کے خیر نال گیا جے او جی میں گیا تے چوری صاحب اٹھ کے کھڑے ہو گئے میرا استقبال انہاں کیتا اور یار انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں دا استقبال جنت دے دروازے تے رب دے فرشتے پہ کر دینے وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ جنتیاں نو جنت دے اندر داخل کیتا جا رہے ہیں پہلا تے استقبال ملائکہ کرن ڈے نے دروازیاں تے اگے جنت دیاں ہو رہا استقبال کرن ڈیاں تے بتا کی آندیاں نے نحن الخالدات فلا نموت ابدا وے اللہ والے آ گئے اساں سدا ہی زندہ رہنا سانو موت آنی دنیا تے اماں جی فوت ہو گیا بابے ہوری پریشان کلے بابے ہوری فوت ہو گیا ماں جی در بدر اوس منڈے کر تے منڈے بھی آپس جاندے نے اے ان ماں دا ٹھیکہ اساں ہی لے لیا اے بابے دا ٹھیکہ ان ساڑھے کول ہی بھی پہنچو نے ساڑھے گھر ہی رہنا اچھا ڈیوٹیاں لاؤ مہینہ فلانے منڈے روے مہینہ فلانے منڈے روے مہینہ فلانے منڈے تانوں ڈب کے مر جانا چاہیے سارے نو اور ایک باپ نے اینی اولاد سانبھی وہ اینی اولاد رال کے ایک پیو سانبن جوگے نہیں ایک ماں سانبن جوگے نہیں میں قربان جاؤں صدقے جاؤں میرے نوجوانوں جے ماپے زندہ دیتے انہاں دی قدر کر لو اللہ توفیق عطا فرما پورا استقبال کر رہی آنے آندیاں نے نحن الخالدات فلا نموت ابدا اسا ہمیشہ ہی زندہ رہنا ہے سانو موت نہیں آنی نحن الرازیات فلا نسخط ابدا اسا کدی تیر نہ لڑائی کرنی بولو بتیرا دنیا تے کھاپدا کلبدا آیا منڈے دی جتی کوئی نہیں پپو دی کمیز کوئی نہیں بتیرا کلبدا آیا آج مرچا مکیاں نے آج نمک مکائے آج فلانی شاہ کوئی نہیں آج فلا مہنگائی سر تے چڑھ گئی بتیرا کلبدا آیا لڑدا آیا تے ایتھے آ گیا اساں تیرے نہ لڑائی کرنی نحن الرازیات فلا نسخط ابدا اساں تیرے نہ کدی ناراض ہونا ہی نہیں میں قربان جاواں دروازے کھول گئے جنت دیاں موجاں بہاراں لب گئیاں اور کیسا پیارا منظر ہوئے گا وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ سانو جنت چے کٹھیاں کر آمین تے کہہ دیو
اللہ جی میں مراکی وال دی مسیطے کٹھیاں کیتا جے حوض کوثر تے جمع فرما دے تے سونیا انجی کٹھیاں جنت پا دے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے گل بڑی پیاری کر دینے داڑی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی سارے جنتی کلین شیپ سارے جنتی لیکن شرط ہے بھی ایتھے سنت نبی دی چہرے تے رکھنی پہے گی ایتھے چہرہ مصطفیٰ جیسا بنائیے حوض کوثر تے جائیے تے نبی پہچان لین کوئی اپنا ہی آیا ہے اللہ توفیق عطا فرما داڑی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے پروانیوں قرآن دو ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو ایک بی بی نا بڑیری جی حضور نو آکے آندی سوہنے دعا کرو ساڑھے لئی بھی اللہ سانو بھی جنت عطا فرما دے تے نبی علیہ السلام فرما دے نے بی بی بڑھیاں جنت وچ کوئی نہیں جانا بڑھیاں جنت بابے او چھٹی ہاں بڑھیاں جنت کوئی نہیں جانا بی بی پریشان ہو گئی آندھی ہوئے گی بھی سونے ہو اسی کو جان کے بڑھے ہوئے ہیں بڑھے آنو کدھا جی کرتا ہے میرے مصطفیٰ فرما دے نے اس بی بی نو دسو جنت بڑھیاں بن کے نہیں جانا بلکہ بڑھیاں بھی جوان بن کے جانا ہے جنت دے اندر یعنی 2 قسم دیاں جماعتاں دنیا دے اندر بھی موت دے ویلے قبر اندر حشر اندر اور پھر انجام کار یا جنت یا جہنم اللہ سانو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے اللہ سانو جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت